السلام علیکم جی، کی حال اے پنجابی کامکس دی آڈینس؟ ایس ٹائم اسی تاؤ بٹ بالا تے آ گئے آں، ہلکی ہلکی بارش ہو رہی اے تے اسی آ کے نہا کے ڈریسنگ چینج کیتی اے۔ ویکھو شاہ صاحب ماشاءاللہ انج ای نیں جیویں کشمیر دے پریزیڈنٹ ای نیں۔ لالا جی، بارش آ گئی اے تے بارش وچ سانوں انجوائے کرنی چاہیدی، ساڈے جوان نسدے پئے نیں۔ پتہ نہیں کیوں نسدے، نہ تے کھردے پئے، آ جاؤ، اس وقت چلنا، بولدے جانے۔ میں نا کہ دریا وچ جیہڑا نا ایس وچ پانی میرے خیال نال سلو ای اے۔ پانی تھوڑا اے۔ پانی تھوڑا اے تے کیونکہ اج اجے ہن کوئی اک دو دناں دیاں بارشاں شروع ہوئیاں نیں، پہلے کہندے پئے سی بارشاں ہوئیاں ای نہیں۔ اچھا۔ اس وجہ توں پہلے بارش نہیں ہوئی۔ پانی بالکل تھوڑا اے۔ تے ہن دو دن توں بارش ہوئی اے تے اس وجہ توں۔ پہلے ایہہ پانی جیہڑا نا کنارے تک، جیہڑیاں اسی ویڈیو ویکھ کے آئے آں نا، جی۔ جیندے وچ نیلا پانی چل رہیا سی۔ اوہدے نال پانی کنارے تک سی۔ اودن شاہ جی ایتھے تک پانی سی۔ ہاں جی۔ ٹھیک اے، تے اوہ ویڈیو جنہاں تے گانے لگے اے، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ اسی تاں آ گئے آں پہاڑاں دی قسم، ٹھیک اے۔ نہیں، پانی ہجے وی صاف اے، بالکل صاف اے۔ پہلے بارش ہوئی اے، تھوڑا ہویا اے گدلا، لیکن ہن بالکل صاف ہو گیا اے۔ تہانوں پتہ فیر تہاڈا ویر نہاتا وی اے دریائے نیلم وچ۔ میں نہاتا؟ پاکستان کدی نہاتے نا؟ نہیں، نہیں، نہاتا اے، ویڈیو ثبوت اے۔ ہاں جی۔ پورا ثبوت اے۔ اج تے میں دوواں نہاتا، وی نہاتا تھوڑا جیہا۔ بارش دی وجہ توں ہن جوان کیہڑے نیں واپس جا رہے نیں تے ہن کوئی جگہ لبھن دے جتھے کپڑے وغیرہ نہ خراب ہون۔ ہاں جی۔ نا، جی۔ کشمیری جیہڑے نیں نا، اوہ مہمان نواز بڑے نیں۔ جی، جی۔ دیکھ لو، پانی دیاں بوتلاں اوہناں نے جگہ جگہ تے رکھیاں نیں۔ رکھیاں ہوئیاں۔ چشمیاں دا صاف پانی اے، بڑے مزے دا پانی اے۔ پانی ہولا بڑا اے۔ ہن اسی روٹی کھا کے آئے، پانی پیتا اے، مینوں تاں مڑ بھکھ لگ گئی۔ سب توں وڈی گل پتہ کی اے؟ جے اوہ مری نتھیا گلی ہو گئے نا، اوہ جو گل کردے نیں، اوہ پوری نہیں کردے۔ ایہناں دی سب توں وڈی گل ایہہ وے، جیہڑی اک دفعہ وعدہ کردے نیں، اوہ پورا کردے نیں۔ بہت زیادہ مہمان نواز نیں۔ کشمیری جیہڑی بات کرتا ہے، وہ پوری کرتا ہے۔ ہاں جی۔ ایہہ اوہ برج اے جیہڑا تاؤ بٹ بالا دا مشہور برج اے، جیہڑے اکثر تسی ٹک ٹاک تے ویہندے ہو، اوہ ایہہ برج اے۔ اوتھے کھلو کے بندے فوٹواں شوٹواں، ویڈیو شیڈیو بناندے نیں۔ ایتھوں انج ایہہ اوہ ذخیرہ جے تھوڑا جیہا۔ ہن بارش جیہڑی اوہ تیز ہو گئی، اس توں پہلے کہ کپڑے فیر چینج کرنے پون۔ او بھج اوئے۔